Assalamu alaikum and welcome to my opinion. Padayi bi lok ke manga da der ahame masale bar ke jagam de khabar ko aw da ahama masale jagam de da Iran Pakistan gas pipeline aw da Iran Pakistan gas pipeline متعلق بتا سو یو خبر اور دلی بھی چھ ایران پاکستان دا اخری نوٹس چکم دے برکڑے دے نو پدے دو اسی جنو با ڈیٹیل ڈسکشن کو تفصیلی گفتگو کو رومی برا شو ایران پاکستان گیس پائپ لائن چھ دس پروجیکٹ دے دس منصوبہ دا اور داگے نباد با منگا ترتیب وار جگم دے داگے نوٹس طرف ترازو رومی رازے چھے دا ایران پاکستان گیس پائپ لائن چکن دے ڈسکس کو دا اصل کے یو انڈر کنسٹرکشن گیس پائپ لائن منصوبہ دا دا ایران اور دا پاکستان ترمینزا چھے دا دے ایگریمنٹ پا 2009 کی شوئے دے اڑنبے پوائنٹ خدا دے دویما خبر دا دا چھے دے گیس پائپ لائن دا جگم دے مختلف نمونہ ورکریشی بھی دی پاگے کی یو نم دے ایران پاکستان پیس پائپ لائن یا سمپلی جگم دے دین علاوہ دا دے بل نم دے آئی پی گیس یعنی ایران پاکستان گیس کمی پور جائے دے منصوبے دا لینتھ دا اگدوالی تعلق تے نو دا دے گیس پائپ لائن اگدوالی جگم دے دا دے 2775 کلومیٹر یعنی دا پاکستان دا ایران دا بندر عباس نا دا پاکستان شہر ملتان پنجاب پور جگم دے دے ٹوٹل لینتھ دا گجوڑی کی دین علاوہ دا پا کمو کمو علاقوں باندے تیری گی نو آگا علاقے جگم دی آگا دا بندر عباس نوالا جگم دا ایران یو دا سے شہر دے سنگا چھے زمان کراچی دے چھے بندرگاہ ورسر ہم دا نو دا پا دا بندر عباس نے شروع کی گی او خوزدار سوئی او دین علاوہ جگم دے ملتان دا برا رسی رہ دے فائنل ڈیسٹینیشن دے پنجاب تا پا دے منصوبہ کے جگم دے پارٹنرز سوک تھی نو آغا پارٹنرز جگم دے نو دری دی یو نیشنل ایرانین کمپنی دا دے ایران سائیڈ نا جگم دے دغا ڈیل کئی بل طرف دا جگم دے سوئی نادرن گیس پائپ لائنز دی اور سوئی صدرن گیس پائپ لائنز جگم دے پا دے کے شراکت دار دی پشری کا بندے دا منصوبہ پا 2009 کے شروع کرے وا ایران خپل سائیڈ تا جگم دے کنسٹرکشن تعمیر کرے دے چپاتے دا نو دا پاکستان نو پاتے دا او دا غیب بنیادی وجہ جگم دے پا ایران باندے اکنومک سینکشنز دی معاشی جگم دے پابندے دی دا امریکی دا سائیڈ نا نو چونکہ پاکستان دا سوڈا پتہ دا دا آئی ایم ایف ہم قرض دار دے دا ورلڈ بینک ہم دے دا مختلف کنٹریز دے نو دا غیب زور جگم دے نشی برداشت کولی دا خو مختصر تعارف دا ایران پاکستان گیس پائپ لائن دویم پوائنٹ چھ پدی ویلاگ کی من کم ڈسکس کو نو اگر زیات امپورٹنٹ تے اگا دا ایران اخری نوٹس چھ دا اگست پا مہینہ کے بالکل پا اینڈ کرا لے گلیو او اگے کے دا ویل دی چھ نیکسٹ منتھ یعنی ستمبر کے ومنگزو فرینچ آربیٹریشن کورٹ تا یعنی فرانسیسی جکم سالیسی عدالت تے درنگڑے عدالت تے التبزو رازو دا دے نوٹس طرف تھا دا نوٹس جگم دے ایران دا اگست دا مہینے پا اینڈ کے جگم دے سب کا پاکستان لے ورک او دے کی ایران دا خبر کی چھ منگ سارے سب آپشن جگم دے پاتے نے شوزہ کا چھے دا منصوبہ دا کمپلیٹ کے دل پکارو 2014 پورے خو 10 سالو شو چھے دا دا ڈیلے شکار دے دا تاخیر جگم دے شکار دے او منگ سارو سبل جگم دے سا آپشن نشتا منگا دیر دا مجبورے نا جگم دے پیرس یا فرنچ آربیٹریشن کورٹ تا بزو یعنی دا فرانس چکم سالیسی عدالت تے دا غیر ریزن ہم در دوی مجدہ دی دا غلط بلی زی بل زی دا ولی نزی دینا علاوہ چکم دے بل اہم پوائنٹس دا دے چھے دا نوٹس پاکستان تکم سرب شوی دے ورکلے شوی دے دا بلکل اخیری نوٹس دے دے نمخ کم نوٹس اس جگم دے ورکلے شوی بلکہ زبتا سو دا دو بے مچے دا منصوبہ ہم جگم دے پا 2019 کے ریوائز شوی و دی لے جگم دے اور ٹائم لیمٹ ورکلے ہو چھے 2024 پورے کم دے دا سو دا کمپلیٹ کے اگے پورے منشوہ فیبروری پورے بے ورلے جگم دے 180 ڈیز ورک آگم 180 دے نگم آگا ڈیڈ لائن آگا میادم پورے شو بیام جگم دے دا کمپلیٹ نشو نو سنگے جدا سو دا ما خبرو کولے جدا پیرس آربیٹریشن کورٹ تو بھلے دا کیس جوڑی اصل کے دا پاکستان او دا ایران درمینزا چھے دا گیس سیلز پرچیس کم ایگریمنٹ شوئے نو دا انڈر فرنچ لا شوئے دے او دا فرنچ لا یا منگویلی شو فرانسیسی جکم سالسی عدالت تے یا فرانسیسی جکم قانون دے داغی مطابق
دی ہیس قسم جگم دے دا امریکی پریشر یا دا گی اکنامک سینشنز پابندے جگم دے نا ریکگنائز کی نہیں منی نوزکا جگم دے اس دی دا غلط زی دینا علاوہ دا دے با دا پاکستان پا معیشت باندے یا پا پاکستان باندے سا امپیکٹ او اثر بھی یا اثرات بھی نوگا سمبل خبر دا دا چھ پا نوٹس کے دی کم سرو کرے دے پاکستان لے خیری نوٹس ور کرے نو دی پوسیبلی چھ کم ڈیمیجز دی کم نقصانات شیوی دی دا دے ایگریمنٹ دا وجہ نو دی با ڈیمانڈ کی 18 ارب ڈالرز یو ایس ڈالر سے کم دے دا با ڈیمانڈ کی نو تا سو خپل اصول ہو گیا دا پاکستان حالات چکم دے ریٹ زیاد خراب دی یعنی صرف یو اگزامپل زتا سولے در کوم پا ریکارڈ کے چکم دے سونے اور دے تانبے گھر دے یا کان دے پاگے کے دا فیڈرل گورنمنٹ دے 40 بلین ڈالر چکم دے شیئرز دی او دوی دا سعودی عرب نے چکم دے قرضہ غواڑی یو بلین ڈالر نالی ورتی چکم گاندے دا شیئرز چکم دے خرس کے جسٹ امیجن یعنی یو پاکستان دا سے معاشی دلدل کے جگم دے گیر دے بل طرف تدا سو ریسن ٹائمز کے جگم دے دا ڈاکٹر قیصر بنگالی جگم دے سٹیٹمنٹ بوری دلی اگی خپل ریزگنیشن ہم فائل کرے استفیم ور کرے اگی وی جب پاکستان بینکرپٹ کے دو طرف تا ندے روان آل ریڈی جگم دے بینکرپٹ شوی دے دیوالیا شوی دے سوک ددی اساسے جگم دے اگر ستو تا تیار نے یعنی تا سو صرف دا ریکارڈک اندازوال یا دا سروزر و غر دا سروزر و کان چھ دا آگے کے دا فیڈرل گورنمنٹ 40 بلین ڈالرز جگم دے دا آگے برابر حصہ دا شیئر زیری پکے او دوی جگم دے سعودی عرب لا اونے پونے ورکی یو ارب ڈالر پا قیمت باندے ورکی جدا گئے نے جوڑی گی 280 ارب روپے بل طرف تک 140 ارب ڈالر سے گندے روپو توار میں نو دا گئے نے جوڑی گی 11,200 ارب نو پا پاکستان مندے دے دومرا سویر جگم دے امپیکٹ دے اثر دے اس چکلا دا نوٹس پاکستان تا سرپ شو چھ من بتا سو کوٹ تا بوزو لکه جدا سمون لڑیار زیاد نقصان را کرده و آقا انڈر یو ایس پریشر را کرده دی دی یو ایس نیار رہی نو جدا نوٹس پاکستان تر آلے اس نیکس پوائنٹ کے جدا سو تریم جدا پاکستان پا دی باندے سر ریاکشن دا پاکستان ریاکشن چکم دے آقا لیار عجیب و غریب دے چکم ٹاپ آفیشلز دی چکم کرتا دردا دی چا سر اختیار دے اگر بمنگا ملٹری اسٹیبلشمنٹ وایو یا چکم دین علاوہ حکومتی چارواکی دی نو اگر ڈیر زیاد پریشان دی خاموش دی اور کوشش کی چاہیے دا سے لیگل فارم جگم دے یا وکلا ہائر کی چاہے اگی لارشی اور دی دبارہ جگم دے فرنچ آربیٹریشن کورٹ کے جگم دے دی مقدمہ لڑو کی دین آباد رضو یو بل پوائنٹ آگا دے یو ایس ٹرانس پا دے آخری نوٹس باندے یا من بدو وائیو چکم پاک ایران گیس پائپ لائن دے پا دے باندے دے یو ایس چکم دے سسٹانس دے نو دے یو ایس پا دے باندے ریر خطرناک سٹانس دے او دا آقا والا سٹانس دے ادا سے چا ڈونلڈ لو سو چا دا رجیم چینج دا پارا مشہور دی او دا سائفر حوالے سر من پیجنو نو آگا پا کانگرس کے چکم دے جو بائیڈن انتظامیے پا موجود گئے کہ دا سٹیٹمنٹ ورکڑ جمن پاکستان تا دیر کلیر کٹ ویلی کتا سو دا کنسٹرکشن دوبارہ شروع کر لگا چھ دا ایران سائٹ تا دا کمپلیٹ شے پاکستان سائٹ تا پاتیس پاتے دن نا دے با دیر خطرناک چکم دے نتائج وی کنسیکوینسز بی بی اس رازو چھ دا پابندے دا سرب زمن دا پار دی دا ایران دا پار دی کنا نور ملکنو دا پار دی نو دے سرب نور ملکنو ذکر ہمو کو چھ خپل موازنہ دا نور آزاد ملکونو سرو کو اور جب من کمزے کے والا لیو آگی کمزے کے والا لیو صرف دا دریو کنٹریز ممالک ذکر وزتا ستاو کم پاگے کہ یو انڈیا دا بل جگم دے ترکی دے او بل عراق دے ایر ریسپیکٹیو آف یو ایس سینکشنز یعنی دا یو ایس سینکشنز دیوی کنا پابندے دیوی پا ایران باندے کنا معاشی جدی سر بسوک جگم دے ڈیلنگ نکی انڈیا ترکی او ایران چکم دے سوری عراق دی سر خپل ڈیلنگ کی سوک دا گیس دی سوک یوسی سوک بلسیز اس ذہن دا یو کوئسچن رازی ادا کوئسچن دیر ویلڈ دے بگا دے جزا زان نمو کم تا سو دا ویلاغو گو رے و پدی سیز باندے پوئش ہے نو تا سو دا زان نمو کے جدا من ولی دا سکو نو دا غیر رومبے وجہ دا چھے زمن
مائنڈ سیٹ جگم دے ذہنیت دا غلامانا دے او غلام جگم دے چر آقا دا جگم دے سرگو کے سرگنیشی اچولے دویم ریزن دا دے چھپا منگ باندے بیرونی بہتہاشا قرضی دے کاغا منگ سر آئی ایم ایف تے ایشین ڈیولپمنٹل بینک تے کاغا منگ سر ورلڈ بینک تے یا انڈیویجول جگم دے کنٹریز دی دا سمر ادارے چھے تا سو دا ما یاد کرے مالی ادارے دا دے منگ دا مرے مرے پورے جگم دے قرضداری یوں منگ دے دی دا منشا دا مرزے خلاف جگم دے چھتا ہم نشوت لے دا یو حقیقت دے دا حقیقت نا جگم دے سرگبا ریزن چکم ما تخکاری و کم ز تجزیہ کوم نو آغا وجہ زمن کرپٹ غلو پولیٹیشنز دی او اسٹیبلشمنٹ تے دین علاوہ بل ریزن نشی کے دے نو دا مختصر طور تفصیل کم چیتا سو پا انٹرنیشنل میڈیا کے نیشنل میڈیا کے دا پاکستان ایران گیس پائپ لائن حوالے سرا نن سبابا اورے اور ډیر زر جگم دی با د دې حوالے سره لاړ شي فرنچ آربیټریشن کورټ ته سره جمعنګا پښتو اردو کې جگم دی فرانسیسی سالیسی عدالت وایو جگم دی کې سالیسی قسم کیږي درنګړې به پکې اړې وي او بیا به جگم دی هغه فیصله کوي امید دی چې تاسو به اوس دې په ډیټیلز باندې تفصیلاتو باندې پوهیږئ د مخکې ویډیوز لپاره زما دا چینل جگم دی لایک کې سبسکرایب کې او خپل ملګرو سره شیئر کې. تھینک یو سو مچ.